الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، وعلى آله الطيبين وأصحابه الطاهرين. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أنزلناه في ليلة مباركة إنا كنا منذرين. صدق الله مولانا العظيم. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. الصلاة والسلام عليك يا رسول الله. حمد بے حد مر خدائے پاک را، آنکہ ایماں داد مشت خاک را۔ ہزار بار بشویم دهن ز مشک و گلاب، هنوز نام تو گفتن کمال بے ادبی است۔ یا صاحب الجمال و یا سید البشر۔ من وجهك المنير لقد نور القمر، لا يمكن الثناء كما كان حقه۔ بعد از خدا بزرگ توئی، قصہ مختصر۔ کریما ببخشای بر حال ما، کہ ہستم اسیر کمند ہوا۔ نداریم غیر از تو فریاد رس، توئی عاصیاں را خدا بخش و بس۔ نداریم غیر از تو فریاد رس، توئی عاصیاں را خطا بخش و بس۔ عزیزان گرامی قدر، اللہ تبارک و تعالیٰ دے فضل، کرم اور احسان دی وجہ توں اسی سارے اس پرنور محفل پاک دے اندر اک بار پھر شریک ہاں، جس دے اندر بہت سارے سنگی دور دراز توں چل کے زینت محفل نیں۔ مختصر جہی گفتگو کراں گا اور پھر دعا ہو جائے گی۔ اصل دے اندر میری تقریر وی دعا دی تیاری ہے کہ دعا کرن واسطے میں تہاڈی ذہن سازی کراں گا کہ اسی دعا وچ کی منگنا ہے۔ ایہی خطاب ہوئے گا، اس توں بعد پھر دعا ہوئے گی۔ جیہڑے سنگی دوست تشریف لا رہے نیں، اوہ باقی احباب نوں تکلیف دین دی بجائے جتھے جگہ ملے اوتھے تشریف فرما ہو جان۔ مسجد دے اندر اور چھت تے غالباً ہن جگہ نہیں ہے، آپ باہر تشریف رکھو اور آواز سماعت کرو، انشاءاللہ برکت وچ تسی وی شامل ہو جاؤ گے۔ عزیزان گرامی قدر، ساتھیو اور بیلیو، میں عرض کر رہیا ساں کہ بیان جو میں کرنا اے، اوہ اصل دے اندر دعا واسطے سامعین دی ذہن سازی کرنا مقصود اے، تاکہ سانوں ایہہ علم ہو جائے کہ اسی اج رات نوں اس گھڑی وچ اپنے رب کولوں کی طلب کرنا اے۔ اس رات نوں ہندوستان دے مسلمان شب برات کہندے نیں۔ برات دا مطلب ہوندا اے چھٹکارا۔ یعنی چونکہ نبی پاک دی حدیث اے کہ اس رات نوں، نصف شعبان دی رات نوں، اللہ پاک جہنمیاں نوں جنت عطا کردے نیں، انہاں دے فہرست جہنمیاں دی چوں نام کڈھ کے جنتیاں دی فہرست وچ ڈال دتے جاندے نیں۔ تو اس رہائی دی وجہ توں اس رات نوں چھٹکارے آلی اور بخشش والی رات آکھیا جاندا اے، یعنی وجہ تسمیہ ایہہ اے۔ تو اللہ اپنے فضل نال اور اپنی کرم نال بندیاں تے اپنی رحمت دے دروازے کھولدے نیں۔ تو اسی اس دے گھر آ کے ہی رحمت لین آئے بیٹھے ہاں۔ اور الحمدللہ عوام الناس دا ایہہ جم غفیر اس بات دا اشارہ اے، گواہ اے کہ اجے بندے اتنے زیادہ ہے نیں جیہڑے اس کولوں معافی دے طلبگار نیں۔ توبہ دا لغوی معنی اے ندامت، پچھتاوا۔ اور اصطلاح دے اندر رب کولوں اپنی بخشش طلب کرنا توبہ کہلاندا اے۔ توبہ دیاں تن شرطاں نیں۔ پہلی شرط ایہہ اے کہ جو گناہ بندے توں ہوئے نیں، انہاں تے ندامت ہووے کہ جو میں کیتا اے غلط اے۔ پھر اس دے اندر ایہہ جذبہ پیدا ہووے کہ ہن میں رب کولوں معافی منگنی اے۔ تیسری شرط ایہہ اے کہ جیہڑی معافی منگی سو تے عہد کیتا سو کہ میں ہن گناہ نہیں کراں گا، اوہدے اتے کھڑا رہوے، پھر توبہ پکی ہو گئی۔ عزیزو اور ساتھیو، جس بندے نوں بڑھاپے وچ توبہ نصیب ہو گئی، اوہ بڑی قسمت والا اے۔ کہ ساری زندگی گناہ کردا رہیا، جدوں آخر عمر آئی تے توبہ کر لئی، تے بڑھاپے دی وجہ توں اگوں گناہ کرن جوگا کوئی نہیں رہیا۔ یعنی ہن اوہدے وچ گناہ کرن دی سکت ہی نہیں رہی، اوہدے چ ہمت ہی نہیں رہی اوہ گناہ کر سکے، تے توبہ اوہنوں نصیب ہو گئی اے، اوہ بندہ کرماں والا اے۔ تے اوہ نوجوان جنہوں جوانی وچ توبہ نصیب ہوئی، اوہ اس توں وی بلند درجے والا اے کہ ایہہ جوانی ستھری ہونا، ایہہ نشانی نبیاں دی سی۔ سيدا وحصورا ونبيا من الصالحين۔ نبیاں دی جوانی پاک ہوندی اے، بچپن پاک ہوندا۔ تو اگر کسے بندے دی جوانی پاک اے اور اس نے جوانی چ توبہ کر لئی، تو سعدی فرماندے نیں، در جوانی توبہ کردن شیوۂ پیمبری، کہ جوانی وچ توبہ دا حاصل ہو جانا، ایہہ پیغمبرانہ سنت اے۔ وقت پیری گرگ ظالم می‌شود پرہیزگار۔ بڑھاپے وچ تے بوڑھا بھیڑیا وی ایہہ کہندا اے کہ میں پرہیزگار ہو گیا۔ سو جوانی دی توبہ سب توں افضل توبہ ہے۔ انسان فرشتہ نہیں، بھئی انسان فرشتہ ہے۔ نہیں میاں، انسان فرشتہ نہیں، فرشتے معصوم عن الخطا نیں۔ بندہ ہوندا ای اوہ جیہدے کولوں غلطیاں ہو جاندیاں۔ لیکن جیہڑا غلطیاں توں توبہ کر لئے، اوہ بندہ اصل بندہ ہو جاندا ہے۔ کیونکہ بزرگ فرماندے نیں، بندہ آمد از برائے بندگی، زندگی بے بندگی شرمندگی۔ کہ بندگی دا مطلب ایہہ وے کہ بندہ اوہ ہے جیہڑا بندگی کرے۔ تو جو بندگی نہیں کردا اور سرکشی کردا ہے، شیطان دے آکھے لگدا ہے، اس نے زندگی نہیں گزاری، شرمندگی گزاری ہے۔ تو عزیزو، اصل دے اندر اس اجتماع دا مطلب ہے اجتماع توبہ۔ اور اس رات نوں اسی نام دینے آں شب وجدان، کیونکہ اس رات نوں اگر بندہ سچی توبہ کر لوے اور اس دی آنکھ چوں ندامت دا آنسو نکل آئے، تو اس نے اللہ دی رحمت نوں حقیقی طور تے پا لیا۔ اچھا، ہن جیہڑے ایہہ ندامت دے اتھرو نکلدے نا، میں ایہہ غلطیاں کر بیٹھا، انہاں تے اک جملہ سن لو کہ ایہہ اللہ نوں پیارے کڈے نیں۔ جدوں ندامت دا آنسو نکلدا ہے نا کسے انسان دے اکھ وچوں، اوہ اتھرو اللہ دی بارگاہ وچ جس ترازو وچ شہید دا خون رکھیا جاندا ہے نا، ایہہ ہن بندہ اگر کوئی سمجھ سکے تے ہن اوہدے ذہن دی رسائی دی بات ہے کہ شہید دا خون جس ترازو وچ رکھیا جاندا ہے، اوہدے دوسرے پلڑے چ گناہگار دے اتھرو رکھے جاندے نیں۔ اوہ وزن برابر ہے، وزن انہاں دا برابر ہے۔ کہ جس نے اک آنسو نکالیا، ہائے ہائے۔ عزیزان ذی وقار، کوئی بندہ اگر سمجھ سکے تو میں اس نوں عرض کرنا چاہنا، جبریل حضور نوں عرض کر رہے نیں کہ اللہ دی رحمت کڈی وسیع ہے۔ ایہدے اتے جبریل دا اک جملہ سنو، اک گل جبریل امین دی، روح الامین دی۔ آپ فرماندے نیں، یا رسول اللہ، جدوں فرعون ڈگا پیا سی نا، مرن لگا سی، تے میں مٹی اوہدے منہ وچ پیا ٹھونسدا ساں۔ اوہ گل قابل غور ہے۔ فرعون بہت بڑا سرکش سی اور بہت بڑا گناہگار سی۔ اللہ نے اس نوں دنیا تے غرق کیتا ہے اور اس نوں دنیا تے سزا دتی۔ اچھا، ہن ایہہ گل سنیا جے ذرا۔ جبریل حضور نوں عرض کر رہے نیں کہ میں جدوں اوہ ڈگا ہے تے اوہدے منہ وچ مٹی ٹھونس رہیا ساں۔ جبریل، توں اوہدے منہ وچ مٹی کیوں ٹھونس رہیا سیں؟ جبریل عرض کردے نیں، یا رسول اللہ، اوہدے گناہ اینے آہے کہ میں اوہدے منہ وچ مٹی ٹھونس رہیا ساں کہ ایہدے منہ وچوں جے ہن وی توبہ نکل گئی تے اس معاف کر چھڈنا ہے۔ اگر اس ویلے وی ایہدے منہ وچوں ہن وی نکل گیا نا کہ اللہ سوہنیا مینوں معافی دے چھڈ، اوہنے کر چھڈنا ہے۔ اوہ رحیم ہی ایڈا ہے، اوہ کریم ہی ایڈا ہے۔ تے میں ایہدا منہ بند پیا کرنا کہ ایہہ توبہ نہ کر سکے۔ ہن ایہنے مرنا چاہیدا ہے، ایہدے اتے عذاب آؤنا چاہیدا ہے، کیونکہ اس اللہ دے نبی نوں ستایا ہے۔ اس اک جملے توں، کیونکہ جبریل رازدار ہے نا، اوہنے راز دی گل کھولی ہے کہ اوہ اتنا کریم ہے اپنے بندیاں تے۔ اللہ اپنے بندیاں نال ظلم نہیں کردا۔ اوہ تے اپنے بندیاں تے رحیم ہے۔ میرے نبی سرکار فرماندے نیں، صحابہ، تہانوں پتہ ہے جدوں بندہ توبہ کردا ہے تے اللہ راضی کڈا ہوندا ہے؟ باہلا گناہگار وی جدوں اللہ سوہنے دے اگے آ کے آہندا ہے، مالکا معافی دے چھڈ، اوہ راضی کڈا ہوندا ہے، ایہہ پتہ ہے تہانوں؟ ایہہ ذرا گل سنیا جے۔ یا رسول اللہ، اللہ سوہنا کیویں راضی ہوندا ہے؟ ہن حضور مثال دے رہے نیں۔ حضور فرماندے نیں، تہاڈے چوں کوئی بندہ صحرا چ سفر کر رہیا ہووے، اوہدے اٹھ تے اوہدا کھانا، پانی، ہر چیز موجود ہووے، اوہدا اٹھ دی نکیل ہتھ چ ہووے، اوہ بندے کولوں اٹھ گم ہو جائے۔ اوہ بندہ جنگل وچ، نہ ہن اوہدا کوئی بیلی ہے، نہ یار ہے، نہ مددگار ہے۔ اوہ بندہ اوہ ڈھونڈن لگ پیا اپنا اٹھ۔ ڈھونڈدیاں ڈھونڈدیاں بھکھ تے پیاس نال اس بندے دی حالت غیر ہو گئی ہے۔ اوہ بندہ اک درخت دی چھاں ہیٹھ بیٹھا ہے، نیم بے ہوش ہو کے، تے اوہدی اکھ لگ گئی۔ جدوں اوہدی اکھ لگی ہے تے اوہ اٹھیا ہے تھوڑی دیر سون توں بعد، تے اوہدی اٹھنی اوہدے کول کھلوتی سی بمعہ ساز و سامان۔ تے نبی پاک فرماندے نیں، اوہ بندہ ایڈا خوش ہویا کہ خوشی دی زیادتی دی وجہ توں اوہ بندہ آہندا ہے، اللہ سوہنیا، توں میرا بندہ ہیں تے میں تیرا رب ہاں۔ حضور فرماندے نیں، خوشی دی زیادتی توں اوہنوں ایہہ چیز یاد نہیں رہی کہ میں بندہ تے اوہ رب ہے۔ اوہ بندہ کہہ رہیا، یا اللہ، توں میرا بندہ ہیں تے میں تیرا رب ہاں۔ اینا خوش ہے اوہ بندہ۔ یا رسول اللہ، اوہ بندہ تے واقعی فیر بڑا ہی خوش ہویا، کیونکہ اس دا اوہ گمی ہوئی اٹھنی جیہدے اتے سامان سی کھانے پینے دا، اوہ مل گئی۔ تے جنگل وچ وی اوہ اکیلا وی سی، سواری وی مل گئی، روٹی وی مل گئی، پانی وی مل گئی، تے اوہ تے بڑا خوش ہے۔ حضور فرماندے نیں، جدوں بندہ توبہ کردا ہے تے اللہ اس توں وی زیادہ راضی ہوندا ہے کہ میرا بندہ میرے کول آ گیا، ہن میرے کولوں توبہ کرنا چاہندا۔ بلکہ اک اور عرض کراں میں کہ جدوں بندہ توبہ کردا ہے نا کہ اللہ سوہنیا، میں گناہگار ہاں تے آ گیا، مینوں معافی چا دے، تو اللہ فرماندے نیں، فرشتیو، آ جنت وچ چراغ بالو۔ اللہ سوہنیا، بال تے دینے آں، پر کس خوشی وچ؟ فرمایا، اج میرے بندے نے میرے نال صلح کر لئی۔ ہائے ہائے، اج میرا بندہ میرے بوہے تے فیر آ گیا کہ مالکا، مینوں معاف کر دے۔ عزیزانِ ذی وقار، ساڈا رب ایڈا کریم ہے، اللہ ساڈا ایڈا کریم ہے، اوہ ایڈا مہربان ہے، اوہ اتنا اپنے بندیاں تے کرم نوازی کرن والا ہے کہ جدوں بندہ مسجد داخل ہوندا ہے نا تے وضو کردا ہے، اوہ توبہ منگدا کوئی نہیں، ایہہ نہیں آہندا مینوں معاف کر، صرف وضو کردا ہے تے اللہ وضو دے آخری پانی دے قطرے نال ہی فرشتیاں نوں فرماندا ہے تے سارے صغیرہ گناہ مٹا چھڈو، مٹا دیو۔ ایہہ آ جو گیا۔ اجے بندہ اوتھے وضو کردا پیا، اجے اگاں آیا کوئی نہیں، اجے رویا نہیں، اجے اوہنے منگیا نہیں، اجے تے صرف اوہنے وضو کیتا ہے۔ اللہ فرمایا، چھوڑ دیو، اگلے سارے ڈھاہ چھڈو، دوجے جے منگ لئے اس تے میں اوہ وی ڈھاہ چھڈنے۔ ڈھاہ دین دا مطلب ہے ریموو کر دینے، مٹا دینے، ڈیلیٹ کر دینے۔ اور دیکھو، دیکھو، دنیا دا اک رول ہے، تہاڈا، میرا، ساریاں دا، ایہہ مشترکہ ساڈا قانون ہے کہ اگر بندہ ساڈے کولوں غلطی کر کے معافی منگے، دینی چاہیدی ہے، اسی دے چھڈدے ہاں۔ لیکن اوہی بندہ جے تھوڑی دیر بعد مڑ غلطی کر کے آ جائے، بڑا صبر والا بندہ ہے تو اس آکھنا، چل یار، فیر معاف کر چھڈ۔ تے جو تریجی واری مل کھلے تے اسی جٹ آہنے آں بھئی نہ بھائی، ہن نہیں۔ تے میرے نبی فرماندے نیں، بندہ تھاں تے 70 واری پچھاں پلٹ کے آوے، اک دو واری نہیں، 70 مرتبہ مڑ مڑ پیا پلٹ کے آوے، اللہ مڑ مڑ معافیاں پیا دیندا ہے۔ تے کس توں دیندا ہے؟ عزیزانِ ذی وقار، کیوں معاف کردا ہے؟ اللہ فرماندا ہے، "لیس لہ غیری"، میرے توں سوا ایہدا ہور ہے کوئی نہ، ہن میں نہ دیواں معافی تے ہور کون دے؟ ہائے ہائے ہائے۔ اک بزرگ دے بارے میں پڑھیا ہے، اوہ حج کرن گئے۔ انہاں احرام بنھ کے آکھیا، لبیک۔ نال انہاں دے اک نوجوان وی احرام پیا بنھدا۔ انہاں بزرگاں آکھیا، لبیک۔ اگوں آواز آئی، لا لبیک، لا لبیک، تیری کوئی حاضری نہیں، چل۔ اوہ احرام بنھدے رہے، مڑ وی بنھدے رہے۔ آواز آ گئی بئی تیری حاضری کوئی نہیں، لیکن اوہ بنھدے رہے۔ اوہ جیہڑا نوجوان نال کھلوتا سی، اس آکھیا، بابا جی، آواز سنی جے جیہڑی اگوں تہانوں آئی ہے؟ انہاں آکھیا، پتر، میں اگے وی کئی واری سنی۔ انہاں آکھیا، تے بابا جی، مڑ آؤندے کیوں ہو؟ انہاں آکھیا، آؤندا اس توں آں بئی اوہدا ہور شریک کوئی نہیں۔ جے اوہدا کوئی شریک ہوندا تے ایہنوں چھڈ کے ہور بوہے تے ٹر جاندا۔ بوہا اکو ہی، ہن میں آؤندیاں رہنا اے، اوہدی مرضی ہے، جدوں چاہے گا چھوڑ دیوے گا۔ دوسری آواز آئی، آ جا، جے توں اس ارادے نال آؤنا ہے تے جا، تینوں معاف کر چھڈیا۔ عزیزانِ ذی وقار، میرا اللہ قرآن وچ انہاں بندیاں دی عظمت بیان کردا ہے جیہڑا مڑ مڑ پلٹ کے آؤندے نے۔ اللہ فرماندے نے، إن الله يحب التوابين ويحب المتطهرين۔ ہائے۔ بھائی، جگے صاحب نوں بٹھا دیو، اج نعریاں والی محفل نہیں، اور کسے بندے نوں وی نعرے دی ضرورت نہیں۔ ایہہ کسے فیر محفل دے نعرے جیہڑے نا، اوہ ادھار کر کے فیر ماراں گے۔ اج اسی ذرا ہور ماحول وچ ہاں۔ ایہہ اپنے اپنے محافل دے رنگ ہوندے نا۔ اج میں تہاڈے کولوں سبحان اللہ دی وی اچی آواز نال ڈیمانڈ نہیں کردا۔ تہاڈا دل کردا ہے تے کہہ لو۔ اج میں صرف تہانوں ایہہ سبق پڑھاواں گا اور تہاڈا مائل کراں گا دل اس طرف کہ اج جے اپنے رب کولوں معافی منگ سکدے ہو تے معافی منگو۔ کیونکہ تہاڈیاں اکھاں وچوں اک آنسو، اگر تہاڈی اکھ نم ہو گئی نا، تے ایہہ اکھ دا اوہ سرمہ ہے جیہڑا اندر دی اکھ روشن کردا ہے۔ ایہہ اوہ پانی ہے جیہڑا اللہ نوں، میں تہانوں اگے دس چکیا، سب توں زیادہ محبوب ہے۔ ایڈا زم زم وی نہیں مقبول جتنا تیری گناہگارا اکھ دا پانی رب نوں محبوب ہے۔ لہذا ایتھے اوہ وجدانی کیفیت ہونی چاہیدی ہے۔ ہر محفل پاک دا اپنا رنگ ہوندا ہے، اپنا ذوق ہوندا ہے۔ تو میں بچیاں دی جو ذہن بنا رہیا، اوہ ایہہ بنا رہیا کہ بھائی، تسی دل لے کے آئے ہو، تو ساڈی ہن محنت ایہہ ہے، اللہ اگے دعا ایہہ ہے کہ تہاڈے دل نوں اللہ نرمی اور رقت عطا فرمائے۔ دل، جدوں بندہ مومن گناہ کردا ہے نا، تو اوہدے دل تے نقطہ لگ جاندا ہے کالا۔ اوہ فیر گناہ کردا رہندا ہے، اوہ اس توں ہٹدا نہیں۔ اوہ نقطہ پھیلدیاں پھیلدیاں دل سارے نوں ڈھانپ لیندا ہے۔ تے فیر اس نوں جیہڑا مانجا مار کے اوہ زنگ لاہنا ہوندا ہے نا، اوہ ذکر الٰہی ہے۔ ہر چیز دی میل لاہن والی کوئی شے ہوندی ہے تے دل دی میل لاہندا ہے ذکر الٰہی۔ تو انشاءاللہ اسی اوراد اور وظائف وی پڑھاں گے، ذکر الٰہی وی ہوئے گا، لیکن اس توں پہلے ذرا اس دے واسطے ذہن سازی دی ضرورت ہے، تاکہ سانوں ایہہ علم ہو جائے کہ اسی کیوں بیٹھے ہوئے ہاں۔ جدوں ایہہ پتہ لگ جائے گا، فیر منگن لگیاں مزہ آئے گا۔ فیر جدوں اسی منگاں گے تے خالق دی رحمت ساڈے ول متوجہ ہو جائے گی اور ساڈے اُتے برسے گی، اور جدوں ساڈے اُتے رحمت برس جائے گی، ساڈا بہنا قبول ہو جائے گا۔ عزیزانِ ذی وقار، میرے اللہ فرماندے، جدوں میرا بندہ بار بار آوندا ہے، پھر پھر پلٹ کے آوندا ہے، میرا اللہ فرماندے، إنه كان للأوابين غفورا۔ جیہڑا پھر پھر پلٹ کے آئے، گناہاں تے نادم ہو ہو کے آوے کہ مالک، میں مڑ غلطی کر بیٹھا، میں پھر کر بیٹھا، میرا مالک اس نوں پھر معاف فرما چھڈدا ہے۔ حضرت موسیٰ علیہ السلام دے زمانے چ اک نوجوان سی، تے اوہ بڑا گناہگار سی اور بڑا تگڑے ذہن دا سی۔ اوہنوں بندیاں آکھیا، "توں غلطیاں بڑیاں کرنا، ایہہ چھڈ دے، ایہہ چھوڑ دے غلطیاں کرنیاں۔" اس آکھیا، "میں نہیں چھڈنا۔" انہاں جدوں ویکھیا کہ ایہہ بندہ گناہ تے بڑا ہی سخت ہے اور چھڈدا نہیں، تو اگلے بندے وی سخت ہوندے آ۔ انہاں آکھیا، "فیر ساڈا محلہ چھڈ دے۔" اوہ محلہ چھڈیا، محلہ چھڈ کے اوہ اس جگہ تے ٹر گیا جتھے بندے نہ وسدے، ویرانہ ہا۔ اوتھے گیا، اوہ بندہ بیمار ہو گیا۔ بیمار ہو گیا، وجود نوں بیماری لگ گئی، بیماری نے وجود نوں کمزور کر لیا۔ ہن نہ اوہدے کول کھانا، نہ اوہدے کول پانی، نہ اوہدے کول کوئی ایسی چیز جیہڑی اوہدی مدد کر سکے۔ اوہ بے یارو مددگار کلا اس ویرانے چ پیا سی۔ جدوں ساریاں آساں ٹٹ گئیاں نیں تے اس اپنے خالق نوں پکاریا۔ تے میرا خالق فرماندا ہے، مینوں جدوں بندہ پکار لے، میں اودوں ہی سن لینا۔ میرا مالک بے نیاز ہی ایڈا ہے، اوہ اپنے بندیاں نال پیار ہی ایڈا کردا ہے۔ واللہ، نہ ماں اتنا پیار کردی ہے، نہ رشتہ دار اتنی محبت کردے نیں جتنا تیرا رب تیرے نال محبت فرماندا ہے۔ اللہ دے نبی حضرت یونس علیہ السلام مچھلی دے پیٹ وچ، مچھلی دے پیٹ وچ سن۔ اللہ فرماندے، "ونادى في الظلمات"۔ اللہ دے نبی نے مینوں اندھیریاں دے وچوں پکاریا۔ مفسرین فرماندے نیں، اک رات دا اندھیرا، دوجا سمندر دے پانی دا اندھیرا، تے تریجا مچھلی دے پیٹ دا اندھیرا۔ کتنے اندھیرے ہو گئے؟ تن اندھیرے اکٹھے ہو گئے۔ تے اتنے اندھیریاں وچ مچھلی دے پیٹ وچ اللہ دے نبی نے اپنے رب نوں پکاریا۔ حضرت یونس علیہ الصلوٰۃ والسلام اپنے رب نوں اندھیرے وچ پکاریا۔ اللہ اکبر، اللہ دا قرآن گواہی دیندا ہے۔ حضرت یونس علیہ السلام نے مچھلی دے پیٹ وچ پکاریا تے فرمایا، "لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔" ایہہ حضرت یونس دی دعا ہے۔ حضرت آدم دی دعا کی ہے؟ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔ اوہ نیں جنہاں نوں رب نے معصوم بنایا ہے، جنہاں دے گناہ ہے نہیں کوئی۔ اوہ آہندے نیں، "ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنکونن من الخاسرین۔" اللہ سوہنیا، جے تیری رحمت نہ ہوئی تے اسی گھاٹے والیاں چ نہ ہو جائیے۔ اصل وچ تے سانوں سمجھا رہے نیں، جیہڑے نرے گھاٹے چ آں، جیہڑے دن بدن موت دے قریب ہو رہے آں، جیہڑے دن بدن اپنے اعمال دے گناہاں دے وزن وچ اضافہ کردے جانے آں، جیہڑے ہر روز موت دے اک قدم چل کے، ہر دیہاڑا موت دی طرف اک قدم ہے، جیہڑا سانوں موت نال ہمکنار کرے گا۔ تسی اور میں ہر روز اک قدم اٹھا دینے آں اپنی موت دی طرف، اور اسی اتنے ظالم آں کہ اسی روزانہ اپنے گناہاں دے بوجھ وچ ہور اضافہ کردے جانے۔ عزیزانِ من و دوستانِ من، آؤ اپنے رب کولوں اپنے گناہاں دی معافی طلب کر کے سچے مسلمان بن جائیے۔ عزیزانِ محترم، بندے بڑے عجیب نیں۔ اے اک دوجے توں معافیاں منگدے ہو، چنگا کردے ہو، لیکن ایہہ معافیاں اک رات وچ نہیں، انہاں نوں عملی طور تے دن رات منگیا کرو۔ عزیزانِ محترم و سامعینِ محترم، اللہ دے نبی فرماندے، لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین۔ اللہ فرماندے، میرے نبی نے پکاریا، فاستجبنا لہ۔ جیہڑا وی مینوں پکارے، میں اوہدی پکار نوں سن لینا، میں اوہدی پکار نوں سننا۔ میں دور تے نہیں نا؟ نحن اقرب الیہ من حبل الورید، بندیا میں تے شہ رگ توں وی تیرے نیڑے ہاں۔ میں تیرے قریب ہاں، بس تیری زبان توں نکلنا چاہیدا اک واری، رحمت دا دریا الٰہی، تے ہر دم وگدا تیرا جے اک قطرہ بخشیں مینوں تے کم بن جاندا میرا۔ اللہ اکبر کبیرا۔ ساڈا کم اے طلب کرنا، ساڈی مقام اے طلب کرنا، اوہدے کولوں معافی منگنا۔ اس رحیم تے کریم دا کم اے معافیاں عطا کر دینا۔ عزیزانِ ذی وقار، آؤ اپنا دامن پھیلا لو، اپنے رب اگے جھولی پھیلا لو۔ اور ایہہ اوہ در اے جتھوں جھولی پھیلا کے منگن والا خالی جاندا ہی نہیں۔ منگنا تے اسی آپ ہے نا بیلیا، منگنا تے ساڈا کم ہے کہ مالکا دے۔ اور مڑ اک ہور گل وی سن لو، ایہہ وی کرماں والے بندے ہو، تہانوں سناندا پیاں۔ بعض اوقات سن اتھرو نہیں آؤندے، بعض اوقات سن آنسو نہیں آؤندے۔ اے کملیا، مڑ وی پریشان نہ ہوویں، جنہاں نوں آؤندے نیں انہاں دے نال بیٹھیاں دا وی کم بن جاندا ای۔ پریشان ہون دی ضرورت نہیں مڑ وی کہ مینوں کیوں نہیں آئے۔ تیری ایہہ ہی بڑی خوش قسمتی ہے، تیرے بختاں دی ایہہ ہی بڑی بلندی ہے کہ جنہاں نوں دتے سو انہاں دے نال تے بیٹھے ہاں۔ ایہہ ہی بڑا کمال ہے، ایہہ وی سعادت ہی ہے کہ انہاں کول چند گھڑیاں بہہ ہی جائیے، جیہڑے اوہدے مقبول بندے نیں، جنہاں دے دلاں چ اس نرمی رکھ دتی ہے، جنہاں دے دلاں تے رحمت وسا چھڈی سی، اسی انہاں دے نال تے بیٹھے ہاں نا۔ انہاں دے نال بہن نال ہی کرم ہو جانا ای ساڈے تے۔ اسی بڑے گناہگار ہاں، اور جنے اسی گناہگار ہاں، مڑ وی سطح تھلے، اوہدی رحمت مڑ بلند اے۔ عزیزانِ ذی وقار، جدوں سارے رشتے دار، عزیز بیلی چھوڑ گئے، کلا اس جگہ تے رہ گیا، کوئی پکار سنن والا نہ رہیا، تے میرا اللہ فرماندے نیں، اذا سألک عبادی۔ ایہہ جیہڑے بچے عربی نہیں نا سمجھدے، انہاں نوں مینوں سمجھانا پونا ہے۔ تے جیہڑے سمجھدے نیں، انہاں نوں اس لفظ وچ لطف آؤنا۔ جدوں اللہ فرمایا، اذا سألک عبادی، جدوں میرا بندہ میرے توں سوال کردا ہے۔ ہائے ہائے۔ اللہ تینوں بیگانیاں نہیں کیتا، فرماندا، اذا سألک عبادی، جدوں میرا گناہگار بندہ۔ ہاں، ایہہ علامت اس گل دی اے لفظ قرآن مجید دا کہ گناہگار ہون دے باوجود وی اجے رب تینوں اپنا آہندا ہے۔ اس دا تینوں گناہگار ہوندیاں وی اپنا آکھنا اس گل دی دلیل ہے کہ جے توں منگ لئی تے اوہنے دے چھڈنی۔ اوئے ہوئے، توجہ ہے میرے بچے؟ گناہ تے ساڈے کولوں ہو جاندے نیں، فرشتے نہیں نا اسی، ساڈے کول گناہ ہو جانے نیں۔ تے شیطان اسے توں ہی تے چھٹی لئی سی کہ اللہ سوہنیا مینوں چھٹی دے، میں بندے گمراہ کرنے نیں۔ تے اللہ فرمایا، جا چھٹی آ، توں گمراہ کردا رہیں، جس لے منگدے رہے میں وی معافیاں دیندیاں رہاں۔ تیرا کم ہے گمراہ کرنا تے انہاں نوں گناہ تے آمادہ کرنا۔ میرا کم ہے جس ویلے پچھاں پلٹ کے منگے انہوں، میں وی اس ویلے سارے چھڈ دینے۔ جے دشمن ایڈا ڈاڈھا دتا س تے رحمت وی تے ایڈی وڈی کر چھڈی سی نا۔ بندے سوچی پے جاندے نیں، با اللہ سوہنیا، اسی کمزور بندے آں سانوں، ان الشیطان للانسان عدو مبین، ایڈا ڈاڈھا شریک دتا ای، ایڈا ڈاڈھا دشمن دے چھڈی جیندے نال ساڈے توں لڑیندے ہی نہیں، توں ساڈے مقابلے چ طاقتاں دتیاں نیں۔ اللہ فرمایا، گھبرا نہ بندیا، اوہن طاقتاں دتیاں نیں، تینوں اپنی رحمت دے چھڈی۔ اوہ تینوں گمراہ پیا کرے، تینوں لین توں لاہے پیا، اک واری پلٹ کے منگ لئیں۔ ہائے، اک واری پلٹ کے منگنا تیرا کم ہے، تیرے تے رحمت دی بارش میں کر دے۔ ہن کوئی نہ اوہدا، جدوں قریب رہ گیا کلا، اس نے اپنے رب نوں پکاریا۔ عزیزانِ ذی وقار، اس نے رب نوں پکاریا۔ اوہ جنہوں پنڈوں بندیاں کڈھ چھڈیا سی، بئی توں بڑا گناہگار ایں، ساڈے پنڈ توں باہر نکل۔ اوہ جنگل وچ زندگی گزاردا رہیا تے جدوں مرن لگا نا، تے مرن لگیاں اوہ جدوں سارے کوئی نہ ویکھے اس، تے دنیا توں جان لگیاں اوہنوں خیال آ گیا۔ اللہ دا قرآن آہندا، إذا سألك عبادي عني فإني قريب أجيب دعوة الداع إذا دعان۔ جدوں میرا بندہ میرے توں طلب کردا اے، میری رحمت اوہدے نیڑے ہو جاندی اے۔ توجہ ہے کہ نہ؟ فإني قريب أجيب دعوة الداع إذا دعان فليستجيبوا لي وليؤمنوا بي لعلهم يرشدون۔ اگلا جملہ بڑا قابل غور اے۔ اللہ کولوں معافی منگ کے فوت ہو گیا۔ کہ اللہ دے نبی نے تے بندیاں نوں آکھیا، چل اتھوں نکل جا۔ جدوں فوت ہو گیا نا، اللہ دے نبی حضرت موسیٰ ول وحی آئی۔ اللہ فرمایا، اے پیارے، فلانے ویرانے وچ، فلانے ویرانے وچ میرا اک بیلی دی لاش پئی ہوئی اے، میرے سجن دی لاش پئی، اٹھا کے لیاؤ، نہلاؤ، کفن دیو، دفن کرو۔ اللہ دے نبی فرمایا، آ بھئی جے اللہ دے بیلی دی زیارت کرنی جے۔ آ اوئے اللہ دے سجن دی، اللہ دے بیلی دی جے کرنی جے زیارت تے چلیے۔ بندے وی ٹر پئے۔ اوہ تھاں اللہ اپنے نبی نوں دسی سی۔ جدوں اوتھے پہنچے تے اوہ بندہ جن پنڈوں کڈھیا، اوہ اوتھے پیا۔ لوگ حیران، یا نبی اللہ، ایہہ کی ماجرا اے؟ اساں اینوں پنڈوں کڈھیا تے اللہ دا دوست کیویں؟ ایہہ تے ساڈے اگے بڑے گناہ کردا۔ ایہہ تاں بہت بڑا گناہگار اے تے ایہدے گناہاں دی شدت اور زیادتی دی وجہ توں ہی اساں پنڈوں کڈھ چھڈیا تے ایہہ کیویں اللہ دا دوست اے؟ اللہ دے نبی نے اللہ دی بارگاہ چ عرض کیتی، حضرت موسیٰ نے، اللہ سوہنیا، ایہہ تے بڑا گناہگار سی، تیرا دوست کیویں بن گیا اے؟ اللہ فرمایا، مرن لگیا ایہنے توبہ کر لئی اے، میں معاف کر کے اپنا یار بنا لیا اے۔ ہائے، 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 ہائے۔ واہ میرے مالکا، میں تیری رحمت توں صدقے جاواں۔ توں اپنے بندیاں تے کڈا کریم ایں کہ اسی تے گناہواں کردے تھک جانے ہاں، لیکن توں رحمت کردا نہیں تھکدا۔ میرے مالکا، توں پھر ساڈے تے رحمت کر دینا، پھر رحمت تیری ساڈے تے برسدی اے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ میرے نبی پاک سرکار دا زمانہ، اک عورت آئی، حضور دی خدمت وچ آ کے پیش ہوئی تے عرض کردی، یا رسول اللہ، میں اوہ کم کیتا اے جدے اتے حد جاری ہوندی اے، میں زنا کیتا اے، زنا، اوہدے تے حد جاری ہوندی اے شرع چ، اوہدی سزا موت اے۔ اگر شادی شدہ بندہ زنا کرے تو سزا موت اے۔ یا رسول اللہ، میں زنا کیتا اے تے میں حامل ہاں۔ حضور فرماندے نیں، جا، جدوں بچہ پیدا ہو جائے وت آئیں۔ عورت چلی گئی۔ جدوں عورت واپس آئی، اوہدی گود وچ بچہ سی تے بچے دے ہتھ وچ روٹی دا ٹکڑا۔ پہلی واری آئی تے حضور نے فرمایا، جا اج اس نوں دودھ پلا۔ پھر آئی تے اوہدے بچے دے ہتھ وچ روٹی دا ٹکڑا سی اور اوہ کھا رہیا سی۔ میرے نبی سرکار نے فرمایا، اس تے حد جاری کرو۔ جدوں حد جاری ہو گئی نا، اللہ اکبر کبیرا، تو صحابہ کہندے نیں، یا رسول اللہ، اس عورت نے کتنا غلط کام کیتا اے۔ میرے نبی فرماندے نیں، صحابہ، انج نہ آکھو، اوہنے توبہ بڑی کمال دی کیتی جے۔ اگر ایہدی توبہ پورے حجاز مدینے دے گناہگاراں تے تقسیم کر دتی جائے تے ایہدی توبہ دا مسئلہ پھر وڈا ہونا اے، گناہگاراں دے گناہ تھوڑے ہو جان گے۔ کیونکہ میرا رب ایڈا کریم اے، اوہ ایڈا رحیم اے۔ اوہ اپنے نوں، جیہڑا اس نوں پکار لوے، جیہڑا اس نوں توبہ کر لوے، اوہ کرم کر چھڈے۔ نہ ویہندا اس نے چوریاں کنیاں کیتیاں، ایہنے زنا کنے کیتے نیں، ایہناں ڈاکے کنے مارے نیں، ایہناں شراب کنی پیتی اے، اوہ آہندا اے، آ جو گیا اے۔ حضرت فضیل بن عیاض، ایہہ بہت بڑے محدث نیں اور اللہ دے ولی گزرے۔ فضیل بن عیاض، بڑا معروف واقعہ انہاں دا۔ اوہ فرماندے نیں، میں اک گھر چوری دی نیت تے داخل ہون لگا۔ جناب فضیل بن عیاض فرماندے نیں، جدوں میں چوری دی نیت تے داخل ہون لگا نا، اک روایت چ اک قافلے لٹن لگے، اک روایت چ کہ میں انہاں دے گھر داخل ہون لگا، تے اگوں اوس گھر وچ کوئی قرآن پیا پڑھدا۔ جس گھر چوری دی نیت تے داخل ہون لگے نا، اس گھر وچ اگوں کوئی قرآن پیا پڑھدا۔ تے او قرآن دی ایہہ آیت پیا پڑھدا، ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله۔ کیا اجے او وقت نہیں آیا کہ ایمان والیاں دے دل اللہ دے ذکر دی خوف توں لرز جان اور او توبہ دی طرف مائل ہو جان؟ ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم۔ اجے ایمان والیاں تے او وقت نہیں آیا کہ او توبہ کر لین، انہاں نوں اللہ دا خوف آ جائے؟ اجے خوف نہیں آیا؟ آپ فرماندے نیں، سدھی دل تے لگ گئی۔ جتھے کھڑا اوتھوں ہی پچھاں آکھیا، آ گیا ہے مالکا، او وقت آ گیا ہے۔ کیونکہ اللہ کہہ رہیا سی نا، ألم يأن للذين آمنوا أن تخشع قلوبهم لذكر الله۔ اجے تہاڈے دل خوف محسوس کرن، او وقت نہیں آیا؟ یا فرماندے نیں، یا اللہ آ گیا ہے۔ اللہ سوہنیا آ گیا ہے۔ تے پھر آپ فرماندے نیں، میں نیت کر لئی کہ ہن میں نہیں رہنا ایتھے، باقی ساری زندگی حرم کعبہ دے صحن وچ گزار۔ پچھلی ساری زندگی حرم شریف دے صحن وچ گزاری، باقی ساری زندگی صحن حرم وچ گزاری، دین سکھدے رہے تے دین سکھاندے رہے، باقی ساری زندگی اوتھے ہی گزار۔ عزیزان گرامی قدر، ایہہ ہے انہاں بندیاں دا کمال جنہاں نوں اک آیت اثر کر گئی تے دل دی دنیا بدل گئی۔ عزیزان ذی وقار، ہو سکدا ہے کوئی اج دی گفتگو دا اک جملہ تیرے دل دی دنیا بدل جائے۔ ہو سکدا ہے، کجھ لوگ بڑے شکی ہوندے نیں، سخت دل ہوندے نیں۔ لیکن بھائی، ہو سکدا ہے کوئی بڑا شکی کسے سعید دے نال بہہ جائے، کوئی باہلا گناہگار کسے نیک دے نال بیٹھا ہووے تے اس نیک نال بہن دی وجہ توں اللہ اس گناہگار تے وی کرم چا کرے۔ گناہگاراں توں میرے رب نوں وی نفرت نہیں تے سانوں وی نفرت نہیں کرنی چاہیدی۔ گناہ توں نفرت کرو، گناہگار توں نفرت۔ کیا تسی رب دے کسے گھر دے باہر لکھیا ہویا ہے کہ ایتھے گناہگار نہ آؤن؟ کسے اللہ دے گھر دے باہر ایہہ بورڈ لگا ہووے کہ گناہگار نہ آؤن؟ کدی تسی ایہہ ویکھیا ہے کہ کعبہ شریف دے پاس لکھیا ہووے گناہگار نہ آؤن؟ بلکہ میرے نبی پاک سرکار فرماندے نیں کہ جدوں حجر اسود کعبہ وچ لگا سی، ایہدی روشنی پورے حرم نوں منور کردی آہی۔ لیکن جدوں گناہگار آ کے ایہدے اتے اپنے ہونٹ رکھدے نیں، انہاں دے گناہ چوسدا ہے تے کالا ہوندا جاندا ہے۔ اتنا اثر ہے اس پتھر وچ۔ یا گناہگار اپنا ہونٹ رکھدا ہے تو گناہ چوس۔ آپ حضرات نوں یاد ہے، ایہہ حدیث یقیناً آپ دے سماعتاں تک پہنچی ہووے گی کہ میرے نبی پاک سرکار کھڑے ہوئے تے ساری رات کھڑے رہے۔ تے حضرت عائشہ صدیقہ، تے ادوں سرکار رون۔ تے حضرت عائشہ صدیقہ فرماندے نیں، یا رسول اللہ، تسی کیوں ایڈا روندے ہو؟ تہاڈے نال تے اللہ وعدہ فرمایا ہے، ليغفر لك الله ما تقدم من ذنبك وما تأخر۔ سوہنیا، تہاڈے تے نیڑے وی گناہ نہیں آوندا، اینا روندے کیوں ہو؟ فرمایا، أفلا أكون عبدا شكورا؟ کیا میں اپنے رب دا شکر گزار نہ بناں کہ اس نے مینوں مقام عطا؟ ایہہ محمد عربی نیں، اسی کڈے گناہگار بندے ہاں، گناہاں نال بھرے ہوئے وجود لے کے بیٹھے ہاں، گناہاں دیاں گٹھڑیاں لے کے بیٹھے ہاں۔ عزیزان ذی وقار، اوئے ہور کجھ نہیں تے کم از کم اپنے گناہاں تے نادم تے ہو جاویا کرو۔ اینا کو تے محسوس کر لو کہ اسی غلط کردے رہے۔ اینا کو تے رب دے قریب ہو جائیے کہ مالک، اسی غلط کردے رہے، اسی گناہگار ہاں۔ حضرت صدیق سقطی رحمۃ اللہ علیہ، آپ دا واقعہ بڑا معروف ہے۔ آپ بازار وچوں گزرے جان تے آپ نے ویکھیا اک شرابی شراب پی کے ڈگا پیا۔ لیکن اوہدے منہ چوں اللہ دا ناں نکل رہیا۔ اے شرابی پی کے ڈگا پیا، لیکن منہ چوں نام اللہ دا نکل رہیا۔ آپ دے کول رومال سی، اوہدے نال منہ صاف کیتا، چلے گئے۔ بس ایہہ انہاں دی محبت سی کہ میرے اللہ دا ناں لے رہیا اے، انہاں منہ صاف کیتا، چلے گئے۔ گھر گئے، سو گئے۔ جدوں تہجد ویلے بیدار ہوئے، تہجد ویلے مسجد گئے تے ویکھیا، اوہ گناہگار جیہڑا شرابی ڈگا پیا سی، اوہ اگے مسیتے بہہ کے رووے پیا، سجدے چ رووے پیا، اللہ دی عبادت پیا کرے۔ حیران ہو گئے، اللہ سوہنیا، اس بندے نوں تے میں راتی شام ویلے شراب پی کے ڈگا پیا ویکھیا، ایہہ اج مسیتے آ گیا۔ تے اللہ اپنے بندیاں دے دل وچ گل القاء کردا اے۔ اللہ نے القاء فرمایا، اے پیارے، تساں منہ صاف کیتا اے اس واسطے کہ ہے بھاویں گندا، پر میرے رب دا ناں پیا لیندا اے۔ سوہنیا، توں ہتھ لایا اے تے منہ صاف کیتا ای، میں تیرے رومال دا صدقہ ایہدا دل صاف کر چھڑیا اے، میرے ولی دا رومال ایہدے منہ نال لگ گیا۔ ہائے ہائے۔ بھائیا، ہو سکدا اے ایتھے بیٹھے ای دل ستھرا ہو جائے۔ او اک واری تے صاف ہو جائے گا نا، اک واری تے اندر دا زنگ لہہ جائے تے ساڈے اتے سوہنے مالک دی کرم نوازی ہو۔ ساڈے گناہ تے ہین ای بڑے، ساڈیاں گناہاں دی تے شمار ای نہیں۔ لیکن میرے عزیزا، میرے رب دی رحمت بڑی وڈی اے۔ میرے گناہ بے شک بڑے نیں، پر میرے رب دی رحمت بڑی وڈی اے۔ کسے گناہگار دے گناہ وی رب دی رحمت توں وڈے نہیں ہو سکدے۔ میرے نبی صحابہ دے درمیان تشریف فرما نیں، تے آپ فرماندے نیں، ولمن خاف مقام ربہ جنتان۔ جیہڑا اللہ دے سامنے حساب دین توں ڈر گیا نا، ولمن خاف مقام ربہ جنتان، اللہ دا وعدہ اے، اللہ اوہنوں دو جنتاں عطا کرے گا۔ حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ حضور دے صحابی نیں، حضرت ابو درداء آپ ہن حضور دے کول بیٹھے ہن۔ جدوں حضور نے ایہہ آیت پڑھی نا، ولمن خاف مقام ربہ جنتان، تو حضرت ابو درداء کہندے نیں، یا رسول اللہ، وإن زنى وإن سرق یا رسول اللہ؟ یا رسول اللہ، بھاویں زانی تے بھاویں چور ہووے؟ حضور اگوں ویکھ کے تے آپ فرماندے، ولمن خاف مقام ربہ جنتان، ہاں ابو درداء، بھاویں زانی ہووے تے بھاویں چور ہووے۔ ڈرنا شرط اے۔ ولمن خاف مقام ربہ جنتان، جیہڑا ڈر گیا، اوہنوں جنت دیاں گا۔ اچھا، جدوں ایہہ گل انہاں کیتی نا، تے حضور نے فرمایا، ولمن خاف مقام ربہ جنتان، تے حضرت ابو درداء مڑ دوجی واری چا پچھدے، وإن زنى وإن سرق یا رسول اللہ، سوہنیا، بھاویں زانی ہووے تے بھاویں چور ہووے؟ حضور تریجی واری مڑ فرماندے نیں، ولمن خاف مقام ربہ جنتان، ہاں جی، جیہڑا ڈر جائے، اوہنوں دو جنتاں جیہڑیاں۔ انہاں اگوں چوتھی واری مڑ چا پچھیا۔ انج دہرا کے تے اصل وچ ایہہ نہیں بئی انہاں نوں یقین کوئی نہ۔ اے صحابی ساڈے واسطے پک پئے کرواندے آ۔ بس سندے پئے او گناہگارو، او گناہگارو، سندے پئے او۔ چوتھی واری جدوں پھر پچھیا نا، وإن زنى وإن سرق یا رسول اللہ، سوہنیا، بھاویں زانی تے بھاویں چور ہووے؟ تے حضور ہس پئے۔ کیا فرماندے نیں؟ ہاں۔ حتى رغم أنف أبي ذر، ابو ذر، اگر توں اپنی نک نوں زمین تے لا کے وی آکھیں تے جیہڑا توبہ کر کے ڈر جائے، اللہ اوہنوں جنت دے چھڑنی اے تے اک نہیں دو دینی۔ ایہہ لفظ نیں کہ اگر تو اپنی ناک کو زمین پر لگا دے ابو درداء، تو پھر بھی اللہ جو ڈر جائے اس کو دو جنتیں عطا فرمائے گا۔ عزیزانِ ذی وقار، ایہہ میرے رب دی رحمت اے، بھاویں زانی تے بھاویں چور ہووے، آؤنا شرط اے اوہدے بوہے تے۔ آ جائے، منگ لے، خالق دے دیندا اے۔ آخری گل سنا کے پھر دعا کراں گا، توجہ نال سن لیا۔ اللہ دے نبی تشریف فرما نیں۔ اللہ، اللہ، اللہ۔ اللہ دے نبی تشریف فرما نیں، اللہ دے نبی دعا منگی، یا اللہ بارش عطا فرما۔ اللہ فرمایا، بئی سوہنیا، جیہڑے تیرے اگے بیٹھے نا، ایہناں وچ اک اوہ بندہ اے جیہدی 60 سال عمر ہو گئی اے، اس چنگا کم کوئی نہیں کیتا، اوہنوں آکھ اٹھ جائے تے توں دعا منگ، میں دے دیاں گا۔ اللہ دے نبی فرمایا، اٹھ بھائی۔ حضرت عیسیٰ علیہ السلام غالباً سن، فرمایا، اٹھ جائے۔ کون ایں توں جیں 60 سال وچ رب نوں راضی کرن والا اک کم وی نہیں کیتا؟ اٹھ۔ ہن اس آکھیا، جے اٹھیا تے اج پتہ لگ جانا۔ جے اج اٹھیا نا میں تے پتہ لگ جانا اے بئی ایہہ بندہ اتنا پرانا گناہگار اے۔ اس نہ ہتھ اٹھائے تے نہ ہونٹ ہلائے۔ دوویں کم ای کیتے نہیں تے درخواست اندر ای ہو جاندی اے۔ ایتھے کیہڑا کسے دے سائن کرانے ہوندے نیں؟ نہ دفتر دا چکر اے، نہ کتے کوئی سائن کران دی لوڑ اے، نہ کوئی سفارش دی لوڑ اے۔ اوتھے اندر ای درخواست دے لا، کیونکہ اندر تے ڈیرا ہویا۔ او کوئی سمجھ آئی اے کوئی نہ گل دی؟ اندر ای تے ساری گل اے۔ اس اوتھے ای درخواست لکھ کے اندر ای دے لئی۔ اللہ سوہنیا، اگے جو 60 سال پردہ پائی رکھے، اج وی پا چھڈ، اگوں معافی دے، توبہ کرنا، اگوں نہیں کردا۔ لے گل تے اینی آئی۔ اللہ سوہنیا، اگے جو 60 سال لنگھ گئے تے محلے والیاں نوں وی کوئی نہیں پتا میں کیویں دا۔ اج جے میں اٹھیا تے ہن خبر ہو جانی۔ میرے مالکا، مینوں معافی دے دے۔ اپنے دل دے اندر دعا منگی اے، دعا کر کے آہندا، میں آں انھی، تے تلکن رستہ، تے کیوں کر کراں سنبھالاں، دھکے دیون والے بہتے، تے توں ہتھ پکڑن والا۔ نعرۂ حیدری، نعرۂ غوثیہ، پیراں دے نعرے۔ بیان لگے، پیراں دے نعرے۔ عزیزانِ ذی وقار، حضور میاں صاحب فرماندے نیں، سہ واری میں توبہ بھنی، سہ واری میں۔ ایتھے کر کے جانے آں، اوتھے مڑ گناہ کرنے آں۔ ایتھے گناہ کرنے آں، توبہ کرنے آں، اوتھے پھر گناہ، مڑ توبہ، مڑ گناہ۔ میرے مالکا، سہ واری میں۔ ہر سال اسے رات کٹھے ہونے آں، ہر سال ایتھے بہہ کے توبہ کرنے آں، مڑ سارا سال گناہاں وچ لنگھ جاندا اے۔ مالکا، سہ واری میں توبہ بھنی، تے میں آں بے اعتبارا۔ بھائی بڑے بے اعتبار آں۔ کنی واری توبہ کرنے آں، مڑ گناہ، مڑ توبہ، مڑ گناہ۔ تے بھائیا، بندیاں دیاں گناہاں دی نوعیت وی انہاں دے مقام دے مرتبے دے مطابق ہوندی اے۔ توجہ ہے کہ نا؟ ایہہ کلیہ اے، حسنات الابرار سیئات المقربین۔ عام بندیاں دیاں نیکیاں جیہڑے اتاں درجے والے نیں، انہاں واسطے گناہ بندیاں۔ ایہہ اک الگ موضوع اے، ایہدے تے پھر کدی گفتگو کراں گا۔ لیکن بندہ جڈا اچا اے، اوہدیاں غلطیاں وی اوسے لیول دیاں ہونیاں۔ کسے واسطے زنا کرنا جرم اے، کوئی اوہ وی نیں جیہڑے صرف اکھ چک کے تک لین تے تاں وی سائیں رنج ہوندا اے، بس ساڈے نال وی لائی آ تے مڑ تکدا وی اے۔ تسی پتر نال پیار کرو تے جائز اے۔ ابراہیم بن ادہم بلخی کعبے دا طواف پئے کرن تے گھر والیاں نے چھڈ کے رب دے پیارے چ آئے۔ طواف کردیاں پتر تے نظر پئی تے دل چ محبت جاگی، پتر دا پیار جاگیا۔ عام بندے پتر نال پیار کرن تے صحیح ہے، لیکن انہاں دا دعویٰ اے مینوں صرف تیرے نال عشق ہے۔ تے جدوں دل وچ محبت جاگی تے آواز آئی، ادہم، دعویٰ میرے نال کرنا ہے تے مڑ پیار دوجیاں دا وی؟ اوتھے ہی آکھیا، یا اللہ، ہن یا مینوں اٹھا لے یا اوہنوں اٹھا لے۔ اقبال آہندے نیں، باطل دوئی پسند، حق لاشریک۔ ایہہ مقام اور نیں۔ سانوں تے بچیاں نال پیار کرنا چاہیدا ہے، لیکن جدوں عشق الہی دا دعویٰ کریے تے پھر مقام اچا ہے۔ عزیزانِ ذی وقار، حضور میاں صاحب فرماندے نیں، سہ واری میں توبہ بھنی، تے میں آں بے اعتبارا، تیرے فضل کرم دیاں سائیاں، مڑ آساں رکھن والا۔ عزیزانِ ذی وقار، بڑی توجہ دا طالب ہاں۔ دل وچ ہی گل کیتی ہے، دل وچ ہی دعا کیتی ہے، دل وچ ہی توبہ کیتی ہے، نہ ہتھ اٹھائے نیں، نہ ہونٹ ہلائے نیں، اندر ہی گل کیتی ہے۔ تے اوہ پردہ پوش تے ہے نا، پردہ پوش تے ہے نا، کریم تے ہے۔ حضور سرکار اک بندے دا جنازہ پڑھن لگے، نبی پاک اک بندے دا جنازہ پڑھن لگے۔ تے جدوں جنازہ حضور پڑھن لگے تے صحابہ عرض کیتی، لا تصل علیہ فإنہ رجل فاجر۔ سوہنیا، ایہدی نماز جنازہ نہ پڑھیا، بڑا گناہگار ہے۔ حضور رک گئے، حضور رک گئے، منہ پچھاں کیتا تے فرمایا، کسے نے ایہنوں کوئی اک نیکی کردیاں ویکھیا ہے تے گواہی دیو۔ ہائے، کوئی اک نیکی دا کوئی بندہ گواہ ہے تے دیو گواہی۔ اک بندہ کھڑا ہے، اس آکھیا، یا رسول اللہ، اک رات اس بندے نوں میں ویکھیا ہے کہ لشکر اسلامی سفر وچ سی، سانوں پہرے دار دی لوڑ آئی، اس بندے اک رات پہرا دتا ہے۔ حرس لیلۃ فی سبیل اللہ، فقط اک رات دی گواہی نکلی۔ حضور پچھاں پلٹے تے فرماندے نیں، آؤ جنازہ پڑھیے۔ ہائے ہائے، آؤ جنازہ پڑھیے۔ اللہ اکبر۔ میرے نبی تاں ہی فرماندے نیں، یسروا ولا تعسروا، بندیاں نوں آسانیاں دسیا کرو، شدت نہ کریا کرو بندیاں نوں۔ اللہ اکبر، اللہ اکبر۔ حضور جنازہ پڑھیا تے گئے نہیں، رکے رہے۔ بندہ دفن ہویا، حضور قبر دے اُتے کھڑے ہوئے تے آپ فرماندے نیں، اے قبر اچ سون والے، اصحابک یظنون انک من اہل النار، تیرے بیلیاں دا خیال ہے کہ توں جہنمی ہے، لیکن وانا اشہد انک من اہل الجنۃ، میں محمد شہادت دینا کہ اللہ تینوں جنت عطا فرمائی۔ ہائے۔ عزیزانِ ذی وقار، اندر ہی گل کیتی ہے، بندہ اٹھیا کوئی نہیں۔ اللہ دی بارگاہ دعا کردا ہے، میرے مالکا، ایہہ تے گل دعا دی آئی۔ اپنے اندر ہی گل کیتی ہے، اپنے اندر ہی، منہ وچوں نہیں بولیا، دل وچ گل کیتی، اپنے دل وچ گل کیتی ہے۔ تے آہندا ہے، سن فریاد پیراں دیا پیرا، تے میں آکھ سناواں کینوں، تیرے جیہا مینوں ہور نہیں کوئی، تے میں جیہا لکھ تینوں۔ پھول کے دفتر بدیاں والے، تے در توں تکنا مینوں، جے میں وچ ایڈ گناہ نہ ہوندے۔ میرے مالکا، میریا سوہنیا، اللہ جے میں وچ ایڈ گناہ نہ ہوندے تے توں بخشیندو کینوں؟ جدوں بندہ طلب کردا اے، فرشتے عرض کردے نیں، یا اللہ، بندہ بڑا گناہگار اے۔ اللہ فرماندے نیں، یا ملائکتی قد استحییت من عبدی، ہن منگدا پیا اے، مینوں حیا آندی اے۔ منگدا پیا، ہن مینوں حیا آندی اے، میرے توں سوا کیندے توں منگے؟ لیس لہ غیری، میرے توں سوا کوئی اوہدا ہور ہے نہیں، یا اللہ توں ہی ہے۔ تے اللہ فرماندا اے، مڑ دین دیو، ہن منگن جو آ گیا اے۔ ہن آ گیا اے، میرے توں سوا ہور ہے اس کوئی نہ، سارے بوہے چھڈ کے میرے بوہے تے بیٹھا اے، جو منگے اس میں جھولی بھر چھڈ۔ عزیزانِ من، آؤ، دلاں دی دھرتی اس واسطے تیار ہے کہ رب دی رحمت دا مینہ اوہدے اتے وس جائے۔ آؤ، اپنے رب دی بارگاہ وچ ہتھ اٹھا کے دعا منگ لئیے کہ ساڈا اللہ ساڈے تے مہربان ہو جائے۔ تھوڑی دیر واسطے اللہ دا ذکر کراں گے تاکہ دلاں دے اندر یاد الہی دا بوٹا لگ جائے اور رقت پیدا ہو جائے۔ پھر اتوں رحمت دی بارش دی دعا منگاں گے، اوہ انشاءاللہ ساڈا کم بن جائے گا۔ اللہ کریم جدوں کرم فرماندا ہے، پھر توفیق توبہ عطا فرماندا ہے۔ سارے بھائی اپنے نظراں نیویاں کر کے، نگاہاں جھکا کے، دل دی طرف توجہ کر لو، اور جو تسبیح حضور نے اپنی بیٹی سیدہ فاطمہ نوں عطا فرمائی سی، اوہی تسبیح پڑھاں گے اسی، اس تسبیح دا ورد کراں گے۔